بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیسے دوستو؟ امید کرتا ہوں میرے تمام بھائی خیریت سے ہوں گے اور خوش ہوں گے۔ دوستو، میں ہوں آپ کا بھائی سید عابد علی شاہ، تو سب دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل عابد علی ٹی وی حاصل پور۔ دوستو، آج جمعہ کا دن ہے، جمعہ کا دن خیر پور ٹامے والی بکرا منڈی لگ رہی ہے۔ تو خیر پور ٹامے والی بکرا منڈی کے وچوں ماشاء اللہ ایک بریڈر خریدا ہے، تو تین ماشاء اللہ وہ بھی بریڈر ٹائپ بکرے ہیں۔ سارے جانور تو تسلی نال چیک کراواں گے، ریٹ بھی شیئر کریں گے، ویڈیو اینڈ تک ویکھنی ہے۔ تو ویڈیو شروع کرنے تو پہلے میری چھوٹی گزارش ہے، جنہاں دوستوں نے میرے چینل سبسکرائب نہیں کیتا، برائے مہربانی میرے چینل سبسکرائب کرو، تو ویڈیو لائک اور نال ہی گھنٹی دے بٹن دبا دیو۔ تو دوستو، چل کے تمہیں جانور چیک کرے ہیں۔ اے دوستو، پہلے نمبر تمہیں بریڈر چیک کرا رہے ہیں، ماشاء اللہ منہ دو دند دے پیا، ماشاء اللہ لمبائیاں چیک کرو، تو آؤٹ کلاس جانور ہے پیا۔ اے دیکھو ماشاء اللہ، لمے کن، سفید اکھاں وچ جالر، دیکھو ماشاء اللہ، تے منہ وی دو دند، تانوں تسلی نال چیک کراواں گے ماشاء اللہ۔ کم از کم ایدی تقریباً 39-40 انچ دی ہائٹ ہے پئی۔ اے دیکھو ماشاء اللہ، اے والے منہ تسلی نال نہیں چیک کرا رہی ہے، تانوں تسلی نال پھر چیک کرنے ماشاء اللہ، تانوں کوالٹی پہلے تانوں شیئر کرنا تہاڈے نال۔ اے دیکھو ماشاء اللہ، نکوڑے والی چیز دیکھو، تے اے دیکھو جناب دو دند، کنفرم دو دند، گارنٹی شدہ۔ اے دیکھو ماشاء اللہ، قابو نہیں ہو رہی ہے، تو یہ پہلے نمبر تے آ گیا۔ تو ہوں اس بعد تمہیں ایک کھیرا جانور چیک کریں، وہ بھی ماشاء اللہ سفید تال دے پیا۔ اے دیکھو جناب، اے آ گیا ماشاء اللہ سفید اکھان دے وچ، تے وائٹ چینا ماشاء اللہ سفید تال دا جانور ہے، ماشاء اللہ بریڈنگ ٹائپ ہے، بچہ ہے پیا۔ منہ بھی کھیرا، منہ بھی چیک کراواں گے ماشاء اللہ، لمبائیاں چیک کرو تسی ماشاء اللہ، جالر پٹی چیک کرو، سفید اکھان دے وچ پیا۔ اے دیکھو جناب، کنفرم کھیرا، تقریباً 10 مہینے کی عمر ہے پائی۔ اے دیکھو ماشاء اللہ، لانگ لیگ، موٹی لیگ دے جانور ہے پیا۔ تو اس تو بعد ہور جانور چیک کرے ہیں ماشاء اللہ، یہ جانور چیک کرو، یہ بھی دو دند دے پیا ماشاء اللہ، سفید اکھان دے وچ، تو ماشاء اللہ براؤن کلر دے وچ پیا، تو لمبی پونچھ ہے بھی ماشاء اللہ، کنا دینا تھوڑے سامنے پی، یہ منہ بھی تمہیں چیک کرا دینا۔ اے دیکھو جناب، کنفرم دو دند دے پیا ماشاء اللہ، آؤٹ کلاس جانور لے کے آج اپنے بھائیوں واسطے۔ یہ ایک ہور براؤن کلر کا جانور ہے، وہ بھی تمہیں چیک کرا دینا۔ یہ تین بکرے ماشاء اللہ اپنے کو پہ، یعنی انہوں نے دو کھیرے، تو یہ ایک دو دند۔ اے جناب، آ گیا ماشاء اللہ لال براؤن کلر کے ماشاء اللہ۔ اے دیکھو ماشاء اللہ، پونچھ چیک کرو ماشاء اللہ، تقریباً فٹ تو زیادہ لمبی یہ پونچھ اللہ پاک نے لائی۔ اے دیکھو ماشاء اللہ، جالر پٹی تھوڑے سامنے، لانگ لیگ، تو موٹیاں لتوں کے، یہ تو منہ چیک کرا بھائی تسلی نال۔ اے دیکھو جناب، تقریباً یہ بھی 9-10 مہینے کی عمر ہے بھائی۔ اے ماں دوستو، یہ تین جانور ہو گئے ہیں، تو سارے کٹھے جانور چیک کرا دینا۔ اے دیکھو جناب، اے پہلے نمبر تے بریڈر آ گیا، بریڈر دا فائنل ریٹ 75,000 ہو سی، ریٹ کراؤ تو پھر 80-85,000، لیکن فائنل 75,000 پیدا۔ تے اے جڑا براؤن کلر دے جانور ہے، اے فائنل 45,000 دا، تے اے جڑا دو دندے پیا، اے فائنل 50,000 پیدا۔ اے دیکھو ماشاء اللہ، تے اے جڑا نال کھیرا ہے پیا جانور، اے والا اگے لایا اے بھی بھائی نو فائنل 48,000 روپے مل جا سی، ریٹ کراؤ تو 50-55,000۔ تو دوستو، نمبر سکرین تے چل رہی ہے، تو جس میرے بھائی جانور خریدنے ہوئے ساڈے نال رابطہ کر، تے جانور خرید سکتے ہیں، کارگو دی سہولت پورے پاکستان دے وچ۔ دوستو، ویڈیو اچھی لگے تو ویڈیو لائک اور چینل سبسکرائب کریں۔ شکریہ، اللہ حافظ۔